أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله بيته الطيبين الطاهرين المعصومين لا سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين أما بعد تواڈے سامنے پہلے عقلی دلائل خالق دے بارے عرض کیتے ہیں اور اس تے بعد نقلی دلائل یعنی قرآنی آیات مزید دوبارہ بیان کرن دا شرف حاصل کر رہی ہیں تساں سنن اور دیکھن دا شرف حاصل کر رہے ہو کہ اس دے وچ خداوند متعال دے بارے سورہ راز سورہ صفات پچھلے آیات بیان کیتے ہیں کہ جن دے وچ خدا فرمائے اللہ خالق کل شے اللہ ہر شے دا خالق ہے وہو الواحد القہار وحدہ لا شریک اور قہار اور غالب ہے اسی طریقے تبرکان تہاڈے سامنے مزید نقلی آیات یعنی نقلی دلائل اور روایات تہاڈے سامنے پیش کرنے ہیں کہ جن دے وچ خداوند متعال نے خالق ہون دی نسبت اپنی طرف لوگوں کو پوچھتے دیتے کہ اے تہاڈا خالق کون ہے تو کیں پیدا کیتے تساں کینوں منیندے ہو کیندی مخلوق ہے اس طریقے دے سوالات قرآن مجید دی آیات وچ موجود ہیں کہ جن دے وچ خود خداوند متعال نے اپنا اس مسئلے کو مسلماً قطعی فرمایا کہ خالق تہاڈا وحدہ لا شریک ذات ہے اس تے علاوہ کوئی تہاڈا خالق نہیں پیغمبر فرمایا کل من رب السماوات والارض پیغمبر آ کون ہے آسمان و زمین دا رب کون ہے پروردگار کون ہے کل اللہ پیغمبر آخ اللہ کل افتخذتم من دونی اولیاء کیا تسا اللہ دے علاوہ اپنے دوسرے لوگوں کو اولیاء قرار دیندے ہو لا یملکون لانفسہم نفعا ولا ضرا جڑے نہ تہاڈے نفع دے مالک نہ تہاڈے ضرر دے یعنی خدا دے خالق ہون دا انکار کرندے ہو تساں اپنے اولیاء اور شیاطین اور بتاں نوں پوجا کرندے ہو تساں انہاں نوں اپنا خالق قرار دیندے ہو نہ تہاڈے نفع دا مالک ہیں نہ تہاڈے ضرر دے مالک ہیں نہ تو کو پیدا کیتے نے نہ خود کو پیدا کرن دے مالک ہیں تساں کدے کیا کر رہے ہو کل پیغمبر فرما کل یستویل عام وال بصیر پیغمبر آکھ نہ کو کیا اندھا اور دیکھن والا لوگ برابر ہیں ام حل تستوی ظلمات و نور کیا روشنی اور تاریکی برابر ہے ظلمات اور نور دونوں کیا برابر ہیں ام جعل للہ شرکا خالق و خالق ہی کیا تسا اللہ دے واسطے شریک قرار دے دیتے ہوئے خالق کہ اس انہاں شرکا نے تو پیدا کیتے کا خالق ہی جس طرح تسا پیدا ہوئے فتشابہ الخلق علیہم انہاں تسا انہاں دے اوتے خلق مخلوق ہونا متشابہ ہے یعنی خود پتہ کہ نہیں وہ خود تہاڈے آنگ مشابہ مخلوق ہیں تسا کیوں انہیں منیندے ہو کل اللہ خالق کل شے پیغمبر آ کے نہ کو کہ اللہ ہی ہر شے دا خالق ہے وہو الواحد القہار اوہی خدا واحد القہار ہے وحدہ لا شریک اور غالب ہے سورہ رعد آیت نمبر 16 کہ جس دے وچ بار بار استفہام انکار دے نال خدا بار بار تاکید فرما رہی ہے کہ کون تہاڈا خالق ہے تساں انہاں کو شرکا کو اور بتاں نو پوجا کرندے ہو تساں انہاں کو خالق قرار دیندے ہو کہ جڑے اپنے نہ نفع نہ تہاڈے نفع دے مالک ہیں نہ تہاڈے ضرر دے مالک ہیں نہ خود دے مالک ہیں خود نہ بول سکدے ہیں نہ کوئی سہ کر سکتے ہیں تو انہوں کو اپنا خالق قرار دیتا ہوئے یا انہوں تو سا یہ دیکھو کہ کیا روشنائی اور نور اور تاریکی ظلمت برابر ہے نہیں دونوں چیزیں سوزا نے عقل یعنی خدا عقل دی طرف تو کو واردار کر رہا ہے کہ تسا اپنے عقل دے بارے سوچو کہ جنا ایک دو چیزیں برابر نہیں کیا اے تو آنے بت جڑے ہتھ نال بنائے ہوئے اور خدا دا شریک خالق قرار دینے پہ کہ خالق ہے اے تو خود تسا دیکھو کہ اندھا اور بینا برابر نہیں کیا اے دو ہی برابر ہیں خالق وحدہ لا شریک حقیقی خالق اور اے جڑے تہاڈے ہتھیں دے بنے ہوئے بتیں نے کیا دونوں برابر ہیں نہیں ہو سکتے لہذا خداوند متعال نے بار بار انکار اور تاکید بیان کیتے کہ تساں انہاں چیزاں دے بارے توجہ کرو اور فکر کرو اور اس دی تفسیر خالقیت دی تفسیر واسطے علماء علم کلام دے وچ ترے نظریے پیش کیتے جا رہے ہیں اور انہاں دے وچوں ہر نظریے جویں پہلے بھی بیان کیتے معتزلہ اشاعرہ اور امامیہ دا نظریہ ہے سب تو پہلے تہاڈے سامنے اشاعرہ دا نظریہ بیان کرنوں کہ خالق کائنات دے بارے انہاں دا نظریہ کس قسم دا ہے توحید در خالقیت تمام صفات دے وچ اختلاف رکھدے ہیں علماء اور علماء دا نظریہ جڑا نا مہم ترین جڑے نظریے ہیں اساں انہاں وچوں ایتھے ترے نظریے مہم ہیں او بیان کرنے ہیں پہلا نظریہ علماء اشاعرہ جنہاں دا نظریہ خالقیت دے بارے ہے او اے آدن کے
ईजाद और इन्हिसार, यानी जो कुछ पैदा करते हैं, जो कुछ मुनहसर है वो खुदावंद मुताले चाहिए, यानी खालिक ने सब चीज़ों को पैदा किए। ये वाहदा शरीक खालिक जड़ा ना ये तमाम आयात को पैदा करते, ज़ाहिर आयात को ना मबना और अपनी दलील करार दीते, जिमें सूरह रात आयत नंबर 16 दी आयत सामने पढ़े से कुल अल्लाह खालिक कुल शायन, ए पैगंबर कहो कि हर शायद खालिक क्या है, अल्लाह है, अल्लाह तुहाडा हर शायद खालिक है। इस चीज़ दे इस आयत दे जहर को उलमाए इल्म अशायरा ने इस अपना मबना और दलील करार देते हुए उन्हें आखे के तमाम चीज़ों का ईजाद और तखलीक का इन्हिसार खुदा वंद मुताल दे उत्ते मुनहसर है, खुदा वादा उल्ला शरीक ने खालिक किए और इल्ला तो मालूल इस आलम हस्ती दे वजूद दे विच कोई मौजूद नहीं, कैदा है इल्लत और मालूल मौजूद नहीं, बल्कि खुद एक कुरानी आयत यो किते क्यों एक इल्लत मौजूद है इस पूरे कायनात और ज़ात खुदावंद मुताले, और इस तो इलावा जितनी भी तमाम आलम है तमाम जहान है जो कुछ भी इतफाक होया है, मसलन सूरज की रोशनी, सूरज द हरकत करना, चंद द हरकत करना, शब रोज़ द आवना, नूर अफशानी करना, आफ्ताब द या हवावान द चलना या अग द हरारत, तमाम अफाल जितने भी है ये इंसान जरा अंजाम देंदे तमाम द तमाम क्या है खुदा दी मखलूक है, यानी इंसान खुदा कहार और जब्बार है, इंसान मजबूर है, इंसान का कोई जड़ा हत इंसान बुराई करें दे किसी नु कतल कर दें दे किसी दे नाल जुल्म करें दे तमाम दे तमाम नौज़ बिल्लाह तमाम अफाल खुदा दें, यानी खुदा ही अंजाम दें दे, इंसान बेचारा है, इंसान मजबूर है, इंसान दे वास्ते कोई शय नहीं, ये तमाम चीज़ों का खुदा बंदे मुताल दे हथ चिन इंसान मसलन जितना लोग बुरे बंदे नू अच्छे बंदे कतल कर अच्छे नू बुरे कतल यानी जितनी भी कतल हो तमाम दी तमाम नस्बत खुदा दी तरफ दे दें, और उन्होंने ये आदत ये देखिए कि खुदा बंदे मुताल ने इस आदत दे उते और इस सुन्नत जारी किए कि जिमें पैदा किए इंसान और इंसान को खुदा ने जब पैदा किए हूँ इंसान अगर नमाज पढ़ते रोज़ा रखें या बुराई करें या अच्छा ही करें तमाम तमाम अफाल इंसान दे भी क्या है वह भी खुदा दे करार दे दें अहले उलमाए अशायरा। لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يعني گویا کہ تمام شرائط اور زمان اور مکان دے لحاظ نال وی आदन कोई कोई काम अंजाम इंसान ने दिते या मौजूदात आलम कोई चीज़ा होन वो आदन इन्हें तमाम द खालिक खुदा वंदे मुताले वाकई अफआल द खालिक जड़ा ना वो इस आलम कोई नक्श के नहीं, यानी इंसान द अपने काम में कोई नक्श नहीं, यानी इंसान कोई हकीकत उसने अंजाम नहीं दिता खुदा ने दिते, बल्कि उन्होंने एक कलमा भी है पहला कलमा तैयब तो बाद दूसरा कलमा है उस कलमे पर दिन अमान तो बिल्ला है व कोतब ही व रसूल ही व मलाइकत ही व खैर ही व शर ही मिन अल्लाह बासबादल मौत कि असा अल्लाह ते ईमान रखेंदे हैं जेड़ा खालिक है रसूलों ते ईमान रखेंदे हैं फरिश्तों ते ईमान रखेंदे हैं व खैर ही व शर ही मिन अल्लाह ताला शर और खैर जेड़ा अल्लाह ताला दी तरफ नौज बिला दे असा उन्हां दे उते भी यानी शर दा खालिक भी खुदा है खैर दा खालिक भी खुदा है, इंसान बेबस और मजबूर है और इंसान कुछ भी नहीं कर सकता, ये अशायरा दा नज़रिया है कि जिस दे बारे वो खुदावंद मुताल को खालिक और फाइल मुख्तार समझ दें और इंसान नू मजबूर महज समझ दें, यानी इंसान मजबूर है जो कुछ भी पैदा थी जो कुछ भी इंसान को बुराई थी ये इंसान बुराई नहीं किता नौज़ बिल्ला खुदा ने बुराई की थी खुदा ने करवाए, यह नज़रिया है उलमाए अशायरा दा और इंदा रद्द तुहारे सामने पेश करें आयात दी रूह नाल उन्हें भी एक आयत दा जहरी माना किते असं भी उस दे मुताबिक तुहारे सामने उस आयत दा रद्द इस नज़रिया दा एक तो अवलन फितरत और विजदान दे खिलाफ है, इंसान दी फितरत जड़ी है वो इंसान अकलन सोचेंदे कि कम मैं किते और ना खुदा दा करूँ, मसलन एक जैद और आमर आपस लड़ दें, जैद ने किसी ने जुल्म किते और मार छोड़े तो और जैद ने किते अमर को पकड़ के सजा दे दो क्योंकि अमर भी उन्हें ना ले तो ये तो सही नहीं ना, यानी दोनों लिहाजा असा अकल और फितरत और विजदान के लिहाज नाल भी दिठा वजे तो खालिक हर शायद का असा करार नहीं दे सकते बल्कि कती तौर पर यह बशर की आदत दे नाल मुनासिब कहनी और ये माकूल भी कहनी कि इंसान खुदावंद मुताल एक तरफ अमर नहीं करे खुदा फरमाए नमाज पढ़ो और शराब ना पीओ और दूसरी तरफ खुदा जड़ा ना जहन्नम में भेज छोड़े उस आदमी को जड़ा जन्नत जन्नत बने या खुदा आखे कि तुसा नमाज पढ़ो और नमाज पढ़ने तो बाद उसने नमाज पढ़ी है न
نماز دا ثواب خدا دی طرف اور خدا ثواب دی جاتے ہو جہنم میں بھیجے ہوئے. یہ بندہ شراب پی رہے آکے میں شراب نہیں پیتا, نعوذ باللہ, میں خدا نے آکے اے نہیں. اور امر دا مقصد اور ہدف نقض غرض خدا لازم اندیے کہ خدا اس پاسے فائل مختار بن بھی انسان مجبور محضے اور ہوں تو بعد انسان کو حکم کریں دے کہ ایک کام کر ایک کام نہ کر اور ہوں تو بعد اپنی مرضی دے ہوتے جنت اور جہنم بغیر کسی نعوذ باللہ عدل دے انسان کرے ثواب اور عقاب یعنی انسان کو دے وے. اے انسان دے عقل اور وجدان کوئی انسان بھی نہیں کہ جڑا اس طریقے دے افعال کو مخلوق خدا قرار دے وے, یعنی کہ خدا دی مخلوق خدا نے خلق کیتے, خدا نے انسان کو خلق کیتے لیکن انسان کو پیدا کرن تو بعد انسان کو اپنی راہ تے چھوڑ دیتے اور فرمایا ان ہدینا السبیل اما شاکر و اما کفورا, کہ انسان اس تو دوہی رستے دسا دیتے سے تیری مرضی تو شکر کرے تیری مرضی تو کفر کر, تے کو دوہی رستے دکھا دیتے. یعنی انسان کو خلق ہونے چ بھی مجبور ہے آگے اس دنیا تے, اس دنیا تو ونجن چ بھی مجبور ہے لیکن اس دنیا دے وچ رہن چ مجبور نہیں. ان دی مرضی نماز پڑھے, ان دی مرضی شراب پیوے, ان دی مرضی نیک کام کرے, ان دی مرضی برائے کام کرے, کیونکہ امر و نہی خدا نے بھیجے. تمام فرشتے انبیاء اولیاء اندے ہدایت واسطے ہیں, تو واضح ہے کہ ہدایت نقض غرب لازم ہو سی کہ خدا اس پاس ہدایت کر رہی ہے, امر و حکم و حکم کر رہی ہے نہیں کر رہی ہے, اور ثواب و عقاب دا ایک میزان رکھے جنت و جہنم رکھے, اور ہوں تو بعد خدا تمام افعال دا خالق, برائی بھی خدا نعوذ باللہ کرے اور نیکی بھی. اس چیز عقل دے لحاظ نہ صحیح نہیں اور خالقیت دے نال سازگار نہیں کہ ایسا خداوند متعال. قرآن دی کافی آیات فراوان ایسے ہیں کہ جس دے وچ خداوند متعال نے اس نظریہ نہائی علت و معلول دا بیان فرمائے کہ کچھ چیزیں دے علت اور معلول کیا ہیں اور انہاں دی بررسی کیتے. اصل کلی ٹھیک ہے, عام صحیح ہے کہ خدائی خالق ہے لیکن بسبب ہے نہ بالمباشر. بالمباشر ہے میں مثلا اس کتاب نو پڑھ رہا, کیا خدا میں کول پڑھوا رہی ہے؟ میں نہیں پڑھ رہا, بالمباشر نہیں. اصل چونکہ میرا خالق خدا ہے لہذا اس خالق اس الفاظ اور اس پڑھانے چ بسبب ہے, سبب بنے کہ خدا نے میرے کو پیدا کیتے, اس سبب بنے کہ میں پڑھ رہا. لیکن آیا میں برائی کرانے چ خدا مباشر ہے یعنی خدا بھی نعوذ باللہ کام کروا رہی ہے؟ نہیں, خدا نے انسان کو حکم دیتے کہ میں تیرے عقل انسان کو دیتے کہ تیری اپنی مرضی تو خوب و بد اچھے اور برے دے وچ خود تمیز کر, عقل جیسا نبی اور ہادی تیرے اندر بھیجے کہ اگر نبی زہری بھی نہ ہوئے تاں بھی تے کو دسے سی کہ اگر کوئی وڈا انسان اور اچھا بزرگ معمر آ وجے اندر واسطے اٹھی کھڑ, چھوٹے واسطے پیار کر سلام کر, اے اچھے جڑے اسا ایک دوجے لوگوں واسطے امر و نہی چیزاں اور اچھے ثواب اور عقاب ہوئے, اے ساری عقل بھی در کریں دیے خداوند متعال دے افعال شمار ہونے. لہذا خالقیت خدا دے اتے اصل کلی صحیح ہے لیکن تفسیر انہاں دی صحیح نہیں. اس تفسیر مجموعہ آیات ایسے ہیں کہ جڑے خداوند متعال دے اس موضوع کو بیان کرنے ہوئے اس مطلب دی طرف جڑا نا ذکر کرنے ہیں کہ سورہ اس قرآن دے وچ آیات ہے کہ اللہ ذی جعل لکم الارض فراشا, خداوند متعال پاک ذات ہے کہ جس نے انسان واسطے زمین کو فرش بنا چھوڑے, والسماء بنان اور آسمان کو چھت بنائے, وانزل من السماء ماء اور اللہ نے آسمان تو بارش اور پانی نازل کیتے, فاخرج به من الثمرات کہ جس پانی دے ذریعے خدا نے پھل پیدا کیتے ہیں اور پانی کو ذریعہ بنا دیتے ہیں, یعنی پانی سبب خدا سبب ہے پانی مباشر ہے, یعنی پانی آئے اس کے نال کیا ایک چیزاں زمین پر. رزق اللہکم اللہ نے تمہارے واسطے رزق قرار دیتے, فلا تجعلوا للہ اندادا تسا خدا دے نال کسی نو شریک قرار نہ دیو. سورہ بقرہ آیت نمبر 22 دے وچ فرمایا کہ وانتم تعلمون, جبکہ تسا جان دیو کہ خداوند متعال بھی سبب ہے یعنی سبب قرار دیتے پانی نو کہ پانی سبب ہے خداوند متعال دا, یعنی خدا سبب بنائے اس کے پانی کو نازل کرنا خدا سبب ہے, لیکن پانی دا خود آونا ایک طرف خود مباشر ہے, یعنی پانی جڑا ہے نا اس آ کے دخالت اور میوے پیدا کیتے نہ کہ خداوند متعال نے اس نو رد کیتے. اس آیت دے علاوہ خود پانی سبب بنے رزق دی مورفی دا کہ رزق بیان کیتے. اسے دی مثال اور بھی آیات ہیں جڑا سورہ سجدہ ہے, سورہ دوسرے سورہ ہے سورہ رعد ہے جہدے وچ بار بار آئے قرآن مجید دے وچ انتہائی عمیق اور گہری دقت اور تحقیق اگر نہ کیتی ونجے تو انسان جڑا نا گمراہ ہو سکدے. اساسی اور بنیادی منطق قرآن دی قاعدہ علت اور بیان علت اور معلول دے ہوتے ہیں اور ایک قاعدہ حقیقتاً واقعیت رکھ دے اور دائمی اور مورد تائید ہے, اور قرآن دی آیت بھی ہے کہ جس دے وچ خود ہور چیزوں نو سبب بنا رہی تھی, مثلا امن خلق السماوات والارض, کیا آسمان اور زمین دا کوئی خالق ہے؟ وانزل لکم من السماء ماء کہ جس نے تمہارے واسطے آسمان تو پیدا کیتے پانی, فانبت به حدائق ذات بہ جاتے, اللہ نے ایسے ایسے باغات اور ایسے بہترین چیزاں جڑے تمہارے واسطے پیدا کیتے کہ ما کان لکم انتم بتو شجرہ کہ جنہاں دے ذریعے تساں اے باغات جڑے نا تمہارے واسطے اگائے گئے
کہ اللہ الہ ما اللہ ہے کہ اللہ دے نال کوئی ہور بھی الہ ہے، بل ہم قوم یادلون، بلکہ ایسی قوم جڑی منحرف ہے، یعنی خدا نے انکار کیتے اس چیز نو کہ خدا جس چیز واسطے پیدا کیتے اے چیزاں پیدا کرن والے، اے چیزاں سبب اور مباشر والی بحث ہے کہ انشاءاللہ ایندا انہ آیات دے ضمن تہاڈے سامنے سبب اور مباشر دے خالق ہون دی وضاحت اور ان دے بارے تو اکو جدائی اور معنی الگ الگ کرتے رہسے سو کہ ایک بھی سبب ہے ایک بالمباشر ہے، یعنی خدا مخلوق دے لحاظ نہ سبب مانی ہے کہ اس چیز نو، لیکن اصل انسان ہے کہ جڑا گناہ کر رہا ہے یا برائی کر رہا ہے، اختیار دے ہوتے ہیں کہ انسان نو جب انسان کو اللہ نے اختیار دیتے تو اختیار دے ہوتے ثواب اور جزاوی اسے دے مطابق ہو سی، انشاءاللہ ایندہ بحث تہاڈے سامنے کو مزید ایندہ ادامے اور تسلسل دے سو. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم. الحمد للہ الذی علی ودنا في تفرده وجل في سلطانه وعظم في أركانه.